السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حامیم والکتاب المبین۔ انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا كنا منذرین
فیہا یفرق کل امر حکیم۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر ماہ رمضان دیاں کڑیاں نصیب فرمائیاں اور ماہ رمضان دے تیسرے جمعے 20ویں دن اللہ سبحانہ و تعالی نے جمعہ پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلوں مسجدان دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڑھے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جیڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے، مولا کریم سانو ساریاں نوئی دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو، ماہ رمضان دے اندر بڑے بڑے واقعات نے، بہت چیزاں نے، بلکہ سارا سال ہی دین اسلام دا کوئی بھی پہلو بیان کیتا جائے نا تے ہر پہلو دا اپنا ایک انداز ہے اور ضرورت ہے، لیکن ہر جمعے وہی بیان ہوتا ہے جو اللہ مالک دی توفیق ہوئے۔ اللہ پاک جیڑی چیز بولن دی اجازت دین وہی چیز بولی جاندی ہے۔ میں اس جمعے دی سوچ دے اندر سا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ 21 رمضان المبارک نو شہید کیتے گئے، ماں جی عائشہ صدیقہ 17 رمضان المبارک نو اس دنیا تو گئیاں۔ 17 رمضان المبارک نو اللہ پاک نے بدر دے میدان مسلمانوں نو فتح نصیب فرمائی، اور کئی ایسے واقعات نے جڑے ماہ رمضان دے نال اٹیچ نے۔ تو میں اس سوچ دے اندر ساں کی بیان کراں تے اللہ پاک دی توفیق دے نال میرا جی کردہ ہے جڑے ہون دن ماہ رمضان دے باقی رہ گئے نے نا، اللہ جاندہ جے میرا یہ عقیدہ ہے، دلیل نہیں، میرے دل دی آواز ہے کہ جڑے 20 دن اسی گزار لینے وہ ایک پلڑے دے اندر رکھ دیتے جان، دوسرے پلڑے دے اندر ماہ رمضان دے اے آخری 10 دن رکھ دیتے جان، اور اینا 10 دنوں دے اندروں بھی 5 راتاں جڑیاں اللہ سبحانہ و تعالیٰ نے ہر مسلمانوں جاگن واسطے دتیاں نے وہ رکھ دتیاں جان تے انہاں دا بھی مقابلہ نہیں کیتا جا سکتا۔ اللہ سبحانہ و تعالیٰ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تو پہلوں بڑے لوگ اس دنیا تو گئے نے، بڑے بڑے ولی تے نبی گئے نے، اور انہاں دیاں بڑیاں عمراں سی۔ کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے اندر بیٹھے ہیں، ایک دن کو 2-4 بندے بنی اسرائیلیاں دے انہاں دا تذکرہ کیتا جڑے اللہ دے نام فرمان نہیں بلکہ شکر گزار بندے سن۔ بنی اسرائیل دے اندر سارے ہی اللہ دے نام فرمان نہیں سن،
بلکہ اللہ سبحانہ و تعالیٰ دے بڑے بڑے فرما بردار بھی بندے گزرے نے۔ بنی اسرائیل دے اندروں کائنات دے سردار نبی فرماندے نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن فرماندے نے، میرے صحابیوں، بنی اسرائیل دے اندر 4 اللہ پاک دے ایسے بندے گزرے نے جنہاں نے 80 سال اس دنیا تے زندگی بسر کیتی ہے۔ اندین آواز تھوڑی بتاؤ۔ 80 سال تک اللہ پاک دی ایسی عبادت کر کے وکھائیے جی میں بندہ اکھ چمکدا ہے نا، جنہ کو یہ ٹائم لگدا ہے انہاں کو بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتی، انہی اللہ پاک دی عبادت کیتی ہے۔ اللہ اکبر اللہ تے اللہ پاک نو اے بندے بڑے ہی پیارے لگے نے۔ بنی اسرائیلیاں دے اندروں اے بندے اللہ پاک نو بڑے ہی چنگے لگ دے سن۔ صحابہ کرام نے گل سنی، بڑے پریشان ہو گئے۔ صحابہ کہندے نے، سونیا اسی تے اس مقام تو رہ گئے، ساڈی تا 80 سال عمر ہی کوئی نہیں ہوندی، 80 سال ساڈی عمر ہوندی، اسی بھی اللہ پاک دیاں انیاں عبادتاں کر دے۔ اللہ اکبر اللہ۔ آمنہ دے لال بھی خاموش ہو گئے، صحابہ بھی پریشان نے، صحابہ اکرام بھی بڑے پریشان نے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے، سونیا محبوبہ جویں سانو تواڈے نال پیار ہے ایویں تواڈے منن والیاں نال بھی پیار ہے۔ اللہ سونیا کنہ کو پیار ہے۔ اللہ پاک فرماندے نے، سونیا محبوبہ جویں پہلیاں امتاں دے نبی آندے سن، جتھے نبی چلا گیا دنیا تو ان دی نبوت رسالت ختم ہو گئی، پر سونیا محبوبہ اسی تواڈا نام قیامت تک اجاگر رکھنا ہے۔ اسی تواڈی امت دے اندر ایسے علماء پیدا کران گے جڑے تواڈے نام دی حفاظت فرمان گے، تواڈا چرچا قیامت تک ساڈی زمین تے کردے رہن گے، گلی گلی کوچے کوچے جا کے کرن گے۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے، اسی طرح ہی پہلیاں امتاں تے بڑیاں مشکلاں سن، اسی تواڈیاں امتاں تے آسانیاں فرما دتیاں نے۔ کنیاں کو آسانیاں فرمائیاں نے۔ پچھلے جمعے میں تانوں دسیا ہے، حضرت سرما نامی میرے نبی دا صحابی زمیندار آدمی ہے، پہلیاں امتاں دے اندر روزہ رکھیا جاندا، افطاری تو بعد جدوں بھی بندہ سو جاندا روزہ اگلا شروع ہو جاندا۔ ایندا بھی کچھ اس طرح دا ہی معاملہ ہویا، سارا دن زمیندارہ کیتا ہے، شام نو سو گیا، روٹی کھان تو پہلو ہی سو گیا، اگلا روزہ شروع ہو گیا۔ حضرت سرما رضی اللہ تعالیٰ عنہ پھر زمیندارے تے چلے گئے، سارا دن بھوک پیاس بھی کٹی تے شام نو روٹی بھی کوئی نہیں کھادی، اگلا روزہ بھی نرینہ ہی رکھ لیا، خالی پیٹ رکھ لیا تے پھر کم تے چلا گیا۔ آخر انسان ہے نام، آخر بندہ ہے نام، خوراک نہ ملے، توانائی آپ دے جسم نو پوری نہ دیتی جائے تے جسم روک جاندہ ہے، مشین دے اندر ان دی ضرورت دے مطابق ان دی خوراک نہ دیتی جائے، مشین روک جاندی ہے۔ موٹر سائیکل دے اندر اگر پٹرول نہ ڈالیا جائے موٹر سائیکل نہیں چل دی، ڈیزل نہ گڈی دے اندر پایا جائے، ڈیزل تو بغیر گڈی کوئی نہیں ٹر دی۔ اسی طرح بندے دا جسم ہے، اللہ پاک نے جڑا مٹی دا پتلا بنایا ہے، مٹی دا جڑا اللہ پاک نے جسم بندے دا بنا چھڑیا ہے، ان دی خوراک اللہ پاک نے زمین دے اندروں پیدا فرمائی ہے۔ اللہ فرماندے نے، آپ دے بتنوں تو خوراک دیندہ رہے، اے چلدا پھردا رہے گا، کم
کار کردا پھرے گا، اندی خوراک بند کر دیں گا، یہ بھی مشینری بند ہو جائے گی۔ حضرت سرما جدو دوپہر دا وقت ہویا، کم کردیاں کردیاں جناب بھوک پیاس برداشت نہ کردیاں ہویا بے ہوش ہو کے زمین تے ڈگ پے۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل کرتے قانونی تبدیل فرما دیتا۔ اللہ فرماندے نے سونے محبوبہ سانو جویں تواڈے نال پیارے تواڈے منن والیاں نال بھی پیارے، اینیاں سختیاں جے تسی آپ دے منن والیاں واسطے برداشت نہیں کر سکدے، اسی بھی یہ نہیں چاہندے۔ اللہ فرماندے نے ساری رات جویں مرضی کھاندے پیندے رہو، حضرت بلال دی اذان تک کھاندے رہو، حضرت بلال دی اذان تو بعد تک کھاندے رہو۔ جدو حضرت عبداللہ بن مختوم رضی اللہ تعالیٰ عنہ اے اذان دین تے پھر سارے کھانا پینا بند کر دیں گے۔ اور ایک میں بات اتھے بھی کہنا چاہنا، کئی ساڑھے پرامانوں اعتراض ہوندہ ہے بھی تہجد دی اذان کدھروں آ گئی ہے، کنیاں نو اعتراض ہوندہ ہے نا، تواڈے تھے پتہ نہیں۔ ساڑھے پنڈ دے اندر نا ایک ساڑھا بڑا ساتھی ہے فوجی سلامت مجاہد صاحب جاندے نے، وہ ماشاءاللہ ہر روز تہجد دی اذان کہندہ ہے تے ساڑھے اتھے نا بریلوی دیادہ رہے بڑے اعتراض کردے نے، لو جی تہجد دی اذان کی تو وہ بچارے نہیں نہ دیندے، انہوں نے نہیں پتا، مولویاں نے نہیں دسیا تے اعتراض کر جاندے نے۔ تے مینوں جدو پوچھنا میں پھر جواب دینا، جیڑا اسی اللہ دے نبی دے بانگے نو جاننے ہیں نا حضرت بلال نو، او حضرت بلال تہجد دی اذان ہی کہندے سن۔ حضرت بلال اذان کیڑی کہندے سن صبح دی؟ او صبح دی اذان تام فجر دی اذان حضرت عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نبینے سے ابھی سن، جدو لوگ سہری کر کے آ جاندے کھا پی کے آ جاندے، آ کے عبداللہ نو دس دے، عبداللہ اذان دا وقت ہو گیا اذان کہہ دیتے، عبداللہ اذان کہہ دیندے۔ پر حضرت بلال تہجد دی اذان کہندے سن۔ اللہ سانو تہجد نصیب فرمائے تے اللہ فرماندے نے سونے جس طرح سی آسانیاں کیتیاں نے، اے 80 سال زندگی گزار کے ساڑھی عبادت کرتے گئے نے تے اسی تواڈی امت واسطے اندے جو بھی آسانی کیتی۔ اللہ جی کی اللہ پاک فرماندے نے اسی ایک رات بندیاں نو دے دیتی ہے، تواڈی امت والیاں نو ایک رات دے دیتی ہے۔ اللہ جی کیڑی رات؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرماندے نے اسی لیلۃ القدر دی ایک رات دے دیتی ہے، جیڑا بندہ اس رات جا کے عبادتاں کرے گا، اس رات جا کے نمازاں پڑھے گا، نفل و نوافل پڑھے گا، قرآن پڑھے گا، ذکر و اذکار کرے گا، دعاواں مانگدا رہے گا، ساری رات جا کے عبادتاں کردا رہے گا۔ اللہ فرماندے نے انہاں نے تا 80 سال عمر پائی ہے، 80 سال عبادت کیتی ہے، 80 سال ساڑھے اگے گوڑے رگڑے نے۔ اللہ فرماندے نے تواڈی امت والے ایک رات ہی صرف کس کے عبادت کر لین گے، اسی تواڈے امتیاں نو اللہ فرماندے نے اسی تواڈے امتیاں نو 80 سالاں نالوں بھی زیادہ اجر عطا فرما دیاں گے۔ 80 سالہ نالوں بھی زیادہ کدوں؟ جدو لیلۃ القدر دی رات نو بندہ جا کے ساڑھیاں عبادتہ کرے گا۔ وہ رات ہے کدوں ہیں؟ ان دے اندر بھی لوکاں نے بڑا پکھنڈ بادی بن لئی۔ اللہ ہدایت نصیب فرمائے، اللہ صحیح دین اسلام نو سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بعد نے کیا ساڑھے دوسرے پراواں نے آکھیا جی وہ شبرات دی رات ہی، شبرات جڑی آندھی ہے نا 15 شبان المبارک دی رات آندھے نے، او رات جنہوں شبرات اسی کہنے ہیں جن دے اندر جناب پٹاخے چلائے جاندے، لوگ آتش بادی کر دینے، پٹاخے چلان دینے، لوگاں دی نیند حرام کر دینے۔ او ساڑھے پراواں نے آکھیا اے او رات اس رات جا کے باتاں کرنی ہیں، پر نہیں، کائنات دے سردار پیغمبر نے اللہ سبحانہ وتعالی نے دس دیتا سونے او کیڑی رات ہے؟ ماہ رمضان دی کیڑی رات ہے؟
آپ دسن واسطے آ رہے ہیں تے ویکھیا صحابہ لڑ رہے ہیں، صحابہ دی لڑائی ہو گئی تے میرے نبی صلح کران لگ پے. کیوں جی کسی نوں لڑدیاں ویکھیے تے اگ بالدی دے اوتے تیل سٹنا چاہیے کہ انہوں بجھانا چاہیے؟ لوگ ہن تماشا ویکھدے رہندے نے، لوگ آندے نے چل چٹ لڑ لین دے، چل انہاں نوں چار کو دن نا آپ دی اگ بجھا ہی لین دے. نا، جتھے میرے پیغمبر دی یہ سنت رفع یدین کرنا، اچھی آمین کہنا، ٹکھنیاں تو شلوار اچھی رکھنا، پردہ کرنا، گھر دے معاملات بڑی سنجیدگی دے نال رکھنا، اوتھے میرے پیغمبر دی یہ بھی سنت ہے جے کسے نوں لڑدیاں ویکھ لو تے انہاں دی لڑائی نوں فروغ نہ دیو بلکہ انہاں دی صلح کروا دیو. اللہ صلح کران دی توفیق عطا فرمائے. میرے نبی صلح کران لگ پے تے اللہ نے وہ رات ذہنوں کڈ لے تے آپ علیہ السلام صحابہ نوں کٹھا کرتے کہندے نے میرے صحابیوں اللہ پاک نے مینوں رات تا دسی سی پر میں تانوں دسن واسطے آ رہا ساں. میرے ذہنوں رات نکل گئی پر اس رات نوں تسی تلاش کرنا ہے. سونیا محبوبہ کدو تلاش کرنا ہے؟ شبان دے اندر جناب، اور کسے محرم دے اندر، شوال دے اندر، کسے مہینے دے اندر. آپ فرماندے نے ماہ رمضان دے آخری اشرے دے اندر تاک راتاں، 5 تاک راتاں، 21 دی رات، 23 دی رات، 25 دی رات، 27 دی رات، 29 دی رات. آپ فرماندے نے جیڑا بندہ اے 5 راتاں جا کے عبادت کردا ہے اللہ پاک انہوں او رات نصیب فرما دیندے نے. اور ایک ہور گل سنیا جے، جیڑا بندہ صحیح معنیاں انہاں 10 دناں صحیح معنیاں اعتکاف بہندا ہے اللہ اس بندے نوں بھی ضرور اے رات نصیب فرما دیندے نے. پر صحیح معنیاں بیٹھا ہوئے، اے نہیں بیٹھا اعتکاف ہے بس لیبل ہی لایا ہوئے. جی میں اسی تا نام دے مسلمان رہ گئے نا. گل تھوڑی جی اس طرح دی، ایک بندہ گل سنان لگا بھی 2 بھرا ٹرین تے چل کے آ رہے نے، ٹرین تے بیٹھے آ رہے نے، ٹرین نے ایک سٹاپ کیتا تے تھوڑی جی دیر تو بعد چل پئی تے وہ جڑے 2 بھرا سن نا انہاں وچوں ایک بھرا دا نام سی اسلام، عبدالسلام سی یا سلام سی. تے او سلام بھرا جڑا نا تھلے اتریا تے کوئی چیز لین گیا تے پچھو ٹرین ٹر گئی. تے ہون جڑا بھرا ڈبے چ بیٹھا ہے نا او اچھی تے نہیں آواز مارے سلام، آپ دے بھرا نوں آواز مارے، سارے ڈبے والے آکھن زندہ آباد. کہی تھا نا اسلام زندہ آباد، وہ کہہ رہے ہیں سلام آپ دے بھرا نوں آواز دے رہے ہیں تے سارے زندہ آباد دے نعرے لگا رہے ہیں. بندہ کہندا اے مثال انجے بھی اسلام پیچھا رہ گیا، نعرے اسی اگا لے کے آ گئے. کیوں جی انجی ہے نا، بس وہ نعرے بادی تے شوم بادی ہے یا کوئی ڈیش بادی ہے، پر عملی طور تے بڑے ایسے لوگ نے جڑے اندروں کھوکھلے ہو چکے ہیں. اللہ سانو عمل دی توفیق عطا فرما. اللہ جدو دنیا تو لجامے عملی طور تے کوئی عبادت کر دی دنیا تو لجامیں جدو تیرے کول آئیں تے تینوں ثبوت دیں اللہ اسی جنہ کو پڑھیا تے سنیا سی ان دے اتے عمل کر دے تیرے کول آ گئے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے نبی نے اس مہینے دے پہلے 10 دن اعتکاف کیتا، دوسرے 10 دن اعتکاف کیتا، آخری 10 دن اعتکاف کیتا. میرے نبی فرماندے نے جڑا بندہ اس مہینے دے آخری 10 دن اعتکاف کردا ہے انہاں 10 راتاں دی 10 دناں دی غنیمت جاندیاں ہویاں انہاں تو فائدہ اٹھاندا ہے، اللہ دے گھر دے اندر بیٹھ جاندا ہے. دنیا داری آپ دے رشتہ دار آپ دے خاندان ساریاں نوں چھڈ کے اللہ پاک دے گھر واسطے علیحدہ ہویا بیٹھا ہے اور اللہ پاک دے نال کال آپ دی مضبوط کیتی بیٹھا ہے. آپ فرماندے نے اللہ پاک ایسے بندے نوں او رات نصیب فرما دیندے نے تے میرے نبی دے ذہن دے اندروں اللہ پاک نے او رات کیوں کڈ لئی کیونکہ اللہ پاک فرماندے نے سونیا محبوب جے او میں رات 10 دیندا تے اے جڑے دنیا دے لوگ نے انہاں نے بس اس رات جا کے عبادتاں کرنیاں سی، اس رات جا کے محنتاں کرنیاں سی تے میں چاہنا واں میرے بندے 24 گھنٹے میریاں عبادتاں کردے رہن تاکہ مینوں پسند آ جان. اللہ نے اور رات تاں چھپا کے رکھی جے.
ہن 5 راتاں جو پتہ نہیں کیڑی رات ایک ہے تے او لبنی ہے تے لبنی اس طرح ہی ہے میں 5 راتاں جا کے عبادتاں کرنیاں نے۔ اللہ جاگن دی توفیق عطا فرمائے۔ آج تو ہی شروع ہو جانا ہے، آج 20واں روزہ ہے نا، آج اعتکاف والیاں نے جنہاں نو اللہ نے توفیق دینی ہے انہوں نے اعتکاف بیٹھ جانا ہے، اور اے اللہ دی توفیق نال جے بندہ مت آکھے بھی میں بیٹھ رہا میں انج کر رہا، نہیں، اے اللہ دی توفیق جے، اللہ دی توفیق نال جنہاں نے بیٹھنا ہے، اور آج تو ہی اے راتاں شروع نے۔ اللہ جاگن دی توفیق عطا فرمائے۔ اور اس رات نو اتنا مقام کیوں ملیا، مرتبہ کیوں ملیا؟ اللہ پاک نے جدو دنیا آسمان دا نظام بنایا ایک قلم بنا دیتی، اللہ قلم نو فرماندے نے کلمے لکھ دے، اللہ سونیا کی لکھ دے ماں؟ فرمایا جو کچھ ہونا ہے سارا کچھ لکھ دے۔ قلم نے سارا کچھ لکھ دیتا، جڑی کتاب قلم نے لکھ دیتی نا اللہ پاک نے اس طرح محفوظ کر کے لوہے محفوظ ایک جگہ ہے جڑی سدرۃ المنتہا دے قریب ہے، اللہ پاک نے اس کتاب نو اس جگہ تے محفوظ فرما لیا، ان دا نام لوہے محفوظ رکھ دیتا۔ تے اس رات اللہ پاک نے قرآن لوہے محفوظ وچوں کٹ کے اکلا قرآن کٹ کے سارے دا سارا اے جڑا پہلا آسمان ہے جڑا اسی پہلا آسمان ویکھنے ہاں اللہ پاک نے سارے دا سارا قرآن اندے اتے نازل فرما دیتا۔ اللہ اکبر اللہ۔ تے پھر جویں جویں ضرورت پیندی رہی 23 سالاں دے اندر اللہ پاک نے او سارے دا سارا قرآن آپ دے محبوب دے سینے دے اتے نازل فرما دیتا ہے۔ اللہ پاک نے آپ دے نبی تے 114 سورتاں نازل فرما دیتیاں، 30 سپارے نازل فرما دیتے۔ اللہ فرماندے نے جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرے گا ایک حرف پڑھے گا اسی انہوں 10 نیکیاں عطا فرماواں گے۔ عام دناں دے اندر جڑا بندہ ایک حرف پڑھے گا اسی 10 نیکیاں دیاں گے، جڑا ماہ رمضان دے اندر قرآن پڑھے گا ایک حرف پڑھے گا اسی انہوں 70 گنا نیکیاں عطا فرما دیاں گے۔ اللہ اکبر اللہ۔ تے مولانا شیخو پوری رحمہ اللہ محمد حسین شیخو پوری رحمہ اللہ نا بڑی پیاری گل کر دینے، پہلوں کائنات دے سردار نبی دا تذکرہ اور جویں قرآن دی اللہ نے شان بنائی ہے ایویں سب قرآن دی بھی اللہ نے شان بنا چھڈی ہے۔ اسی قرآن دی تا بڑی عزت کرنے ہاں، او قرآن نو کنڈ نہ کریا جے۔ میں نو یاد ہے میں ایک جمعہ اتھے پڑھانا ہے تو میں نا اتھے بیٹھا پڑھ دا پیا تو ایک بندہ نا موبائل تے پڑھ رہا سا، وہ بندہ اگلی سائڈ تے بیٹھا ہوتے وہ دا پائی لڑ پیا، انہوں نے کہا جی قرآن نو کنڈ کروا کے بیٹھا ہے تو بڑی دور تک پہنچا، لیکن بھائی جان قرآن نو کنڈ کرن دا اے مطلب نہیں کہ قرآن نو بندہ کنڈ کیتی بیٹھا ہے، نام این دا مطلب ہے قرآن نو کنڈ نہیں کرنی چاہیے، مطلب ہے قرآن دے ہر حکم نو مننا چاہیے۔ کنہ کو اسی ماننے میرے گھر دے وچ قرآن دی کنی کو تلاوت ہوندی، کنہ کو سمجھیا جاندا ہے، اور قرآن دے مطابق میری زندگی دے کنے کو مسائل نے جڑے میں حل کیتے ہوں۔ اللہ حل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ میرے تواڈے گھر دے وچ دین اسلام دا بول بالا فرمائے تے دین والیاں دی قرآن والیاں دی بھی قدر کرنی چاہیے، قرآن دی بھی قدر ہوئے، قرآن والیاں دی بھی قدر ہوئے۔ فرماندے نے واوانی واوا سیوم سونا عربی رسولنی جنو دربار خاص قرب حضورنی ناد ادائیں جس دیاں ہونیاں مقبولنی سبنا تھی اللہ جس دی شان ودائیے چٹھی آسمانو احمد سرور نو آئیے ایو جے احمد جیڑا مکے وچ آیا جے باپ عبداللہ مائی آمنہ جایا جے جس دی رسالت سارا جگ سوایا جے اے چٹھی آسمانو احمد سرور نو
نو آئیے اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی کلن والا ایندا رب رحمان جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسان جی لوہے محفوظ وچوں بھیجی الہیہ اے چٹھی آسمانو احمد سرور نو آئی اللہ پاک فرماندے نے جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہے آپ دی زندگی دے اندر قرآن نو لے کے آ جاندا ہے آپ دی زندگی دا معمول بنا لیندا ہے اللہ پاک فرماندے نے ایندا دل اینا سخت گناہ کر کر کے ایندا سارا دل کالا ہویا پیا ہے پر قرآن دے حرف پڑھنے شروع کر دیندا ہے قرآن پڑھنا شروع کر دیندا ہے ایک ایک حرف دے بدلے چ اسی 10 نیکیاں تے دیندے ہاں نا اللہ پاک فرماندے نے اسی ان دے دل دیاں سختیاں بھی دور کر دینے ہاں ان دے دل دیاں سیاہیاں بھی دور کر دینے ہاں جیڑا بندہ کہندا ہے نا میرے دل دیاں سختیاں تے دور کوئی نہیں ہوندیاں میں قرآن بڑا پڑھنا وا میں ذکر و اذکار بڑا کرنا وا میں قرآن دی تلاوت آپ دی زندگی دا معمول بنایا ہے دل نرم کوئی نہیں ہوندا پیا نیکیاں دے اندر شوق کوئی نہیں پیدا ہوندا پیا نیکیاں دے اندر جذبہ کوئی نہیں پیدا ہوندا پیا سکون تے سرور کوئی نہیں آ رہا بھائی جان میں گل مک دی مکاواں گا اینا 10 دناں دے اندر دلوں لا کے قرآن پڑھنا جدو بندہ دلوں لا کے قرآن پڑھے آپ دی ساری توجہ آسمان دے رب والے رکھ کے قرآن والے رکھ کے قرآن پڑھے او تو اللہ ذوالجلال دی قسمیں اللہ پاک دی آسمان تو رحمت نازل ہونی شروع ہو جاندی ہے تے اللہ دی رحمت دی ساریاں تو پہلی نشانی ہے کہ بندے دیاں اکھاں دے وچوں اتھرو ترپ ڈگنے شروع ہو جاندے نے آسمان دا رب کہندا ہے فرشتیو ایندے اوتے ساڈی رحمت دی چھاں کر لو اے بندہ ساڈے نال پورا مضبوط بن چکیا ہے اے رحمت ہندی جے نادر تے جدو لیلۃ القدر دی رات ہندی ہے اللہ پاک حضرت جبرائیل علیہ السلام نو آرڈر دیندے نے اے جبریل جلدی زمین تے چلا جا آج جننے فرشتے سدرۃ المنتہا تے تیرے کول بیٹھے نے انہاں ساریاں نو نال لے جا حضرت جبرائیل علیہ السلام ساریاں نو لے کے زمین تے آ جاندے نے شاماں پے رہیاں نے حضرت جبریل انہاں فرشتیاں نو لے کے آ جاندے نے یعنی کہ اج شام نو اللہ پاک نے جبریل نو آرڈر دے دینا ہے اینا فرشتیاں نو لے کے زمین تے چلا جا حضرت جبریل زمین تے آ جاندے نے فرشتیاں نو کھلار دیتا جاندا ہے کوئی اس طرف جا رہا ہے کوئی اس طرف جا رہا ہے فرشتے اڈ کے مومنہ دے گھراں دے اندر جا رہے نے مومنہ دے کول ملاقاتاں واسطے جا رہے نے جڑے رات نو جا کے عبادتاں کردے نے اے فرشتے انہاں نال جا تے ملاقاتاں کر رہے نے انہاں نال جا کے اللہ پاک دیاں بشارتاں شیئر کر رہے نے اللہ اکبر اللہ جیڑا بندہ ایک کمزور روایت ضعیف روایت دے مطابق حضرت جبرائیل علیہ السلام ہر مومن بندے نال جیڑا جا کے عبادت کر رہا ہوندا ہے قرآن پڑھ رہا ہوندا ہے نماز پڑھ رہا ہوندا ہے ذکر و اذکار کر رہا ہوندا ہے قرآن دی تلاوت کر رہا ہوندا ہے اللہ پاک کولوں دعاواں مانگ رہا ہوندا ہے اس بندے دے نال ہر بندے دے نال جبریل آ کے مصافحہ کردا ہے اللہ دا فرشتہ آ کے مصافحہ کردا ہے اور انہوں ایک خوشخبری دیندا ہے اج تو اللہ پاک نو منان واسطے آپ دی نیند قربان کیتی کھڑا ہے اللہ پاک اس تیری محنت نو لے کے لا کے تینوں جنت دا مہمان بنا چھڈن گے اے جبریل آندا جے اج دی رات انج ہونا جے او ساریاں تاک راتاں انج ہوندا جے تے جبرائیل علیہ السلام دا کول آ جاندا ہے آپ دی زندگی دا معمول بنا لو قرآن آپ دی زندگی دا معمول بنا لو قرآن آپ دے گھراں چ قرآن نو پڑھیا کرو آپ دیاں بیٹھکاں چ قرآن نو پڑھیا کرو آپ دیاں مجلساں چ قرآن نو پڑھیا کرو او مجلس نہیں جن دے اندر قرآن دی گل نہ کیتی جائے او بیلیاں دا بیٹھنا نہیں جن دے اندر اللہ تے اللہ دے رسول دے دین دی گل نہ کیتی جائے اللہ اکبر اللہ میری او ماں بہنوں تسی بھی سن لو اس گھر چ جبریل نہیں آندا جتھے میاں بیوی دی لڑائی ہووے او ماہ رمضان دے وچ بھی جبریل اس گھر نہیں آندا رحمت دا فرشتہ نہیں آندا جتھے میاں بیوی دا جھگڑا ہوے
لڑے نے میاں بیوی، او بیوی نو تا کائنات دے سردار پیغمبر نے فرمایا ہے ساری رات بیوی اس حالت چ گزار دے وے کہ اندہ خامد اندے اتے نرا دے، ساری رات اندے اتے پھٹکاں پہنیاں رہنیاں نے۔ او کراں دے معاملے درست رکھیا کرو، اللہ درست رکھن دی توفیق عطا فرمائے۔ او کو اونچ نیچ ہو جاوے تے کمپرومائز دے نال کام چلانا چاہیے، مطا بندہ کہ لو جی مینوں اللہ نے بندہ بنایا ہے، مینوں اللہ نے اشرف بنایا ہے، مینوں اندے نال شان زیادہ دیتی، تو کی چیز ہے؟ نا پائی جان نا، ایتھے ہی تا آنتے بندے دے اخلاق دا پتہ لگدا ہے۔ کائنات دے سردار پیغمبر فرماندے نے آپ دے اخلاق نو درست رکھو، آپ دیاں بیویاں نال آپ دے اخلاق نو درست رکھو، سارے نالوں چنگا بندہ اوہی ہے جڑا آپ دے گھر والیاں نال چنگا ہے۔ میں آپ دے گھر والیاں نال سب نالوں زیادہ چنگا بولنا ہوں۔ سانوں باہر تا بڑے مخول آندے نے، آ میری باجی ہے، آ میری بہن ہے، او نا جی میں تا بہناں دی نظر نال ویکھنا وا، بڑیاں ہس مخول کردا ہے، بڑیاں گلاں کردا ہے، پر جدوں گھر دا دروازہ لنگدا جاندا ہے تے چہرے تے 12 وج جاندے نے، ایندا موڈ ہی سیدھا نہیں ہوندا۔ تینوں کی پتہ بھی میں کتھوں کتھوں تکے کھا تے آیا ہوں، جندے کول باہر گلاں کر رہے ہیں سو اندے کول تکے نہیں کھا کے گیا۔ اللہ نے جدو تینوں حلال گوشت دیتا ہے پھر حرام والے کیوں ویکھنا ہے؟ اللہ حلال کھان دی توفیق عطا فرمائے۔ اماں جی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی پیاری بیٹی تے سیدہ، میرے نبی نے فرمایا ہے کہ جنت دیاں عورتاں دی سردار عورت ہے، سردار عورت، جنت دیاں عورتاں دی سردار عورت ہے۔ تے زندگی کے ہو جی سن لو، ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کار دے اندر آئے، بڑا مشہور واقعہ ہے، میں صرف تھوڑی جی توجہ دلا کے اپنی بات مکمل کرنا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں ہی تھکیاں ٹوٹیاں پنجاں نے تے میرے نبی دے کول کچھ غلام تے لونڈیاں آئے نے، مادے غنیمت دے اندروں کچھ عورتاں تے مرد آئے نے۔ حضرت علی کہندے نے آ فاطمہ آج تیرے بابے کول چلیے، آج نبی علیہ السلام کول چلیے تے اللہ دے نبی نال گل کریے، سونیا سانوں بھی کوئی غلام دے دیو، کوئی لونڈی دے دیو تاکہ ساڈا بھی ہاتھ بٹھا سکن۔ اللہ اکبر اللہ۔ سیدہ فاطمہ چلیاں گئیاں، جدو گھر گئیاں تے اللہ دے نبی گھر دے اندر موجود کوئی نہیں، سیدہ فاطمہ واپس آ گئیاں، میرے نبی گھر چ تشریف لے آئے، آپ دی بیٹی دا پتہ چلیا، میرے نبی نو آپ دی بیٹی دے نال اینا پیار سی، اینا پیار سی، میرے نبی اسے وقت گھر بیٹھے کوئی نہیں، جلدی جلدی بیٹی فاطمہ دے گھر چلے گئے، پتہ نہیں میری بیٹی آج کیڑے دکھ دے نال باپ دے گھر آئی ہے۔ او بیٹیاں نال پیار کریا کرو، بہناں نال پیار کریا کرو۔ ایتھے ہی بس نہیں، میرے نبی نے کئی دن ہو گئے نے روٹی نہیں کھا دی، حضرت ابو بکر صدیق نکلے نے باہر، اینا دا جی کیتا ہے آج میں نو بھوک لگی ہے تے میں اللہ دے نبی دے گھروں جا کے روٹی کھانا ماں، تے حضرت ابو بکر صدیق نکلے نا، اگو میرے نبی آ رہے نے، آپ ملے، آپ فرماندے نے صدیق آج کدھر جا رہے ہیں؟ حضرت صدیق آندے نے سونیا میں نو بھوک لگی سی، میں تواڈے گھر آ رہا سا، آپ فرماندے نے اے میرا صدیق مینوں بھی بھوک لگی سی تے میں تیرے وال روٹی کھان واسطے آ رہا سا۔ حضرت ابو بکر صدیق تے میرے نبی مل کے حضرت عمر دے گھر چلے گئے، حضرت عمر نو اگو ویکھیا او بھی آ رہے نے، حضرت عمر نو ملے، فرمایا عمر کدھر جا رہے ہیں؟ حضرت عمر فرماندے نے سونیا مینوں بھوک لگی سی، میں تواڈے وال روٹی کھان آ رہا سا۔ آپ فرماندے نے اے ساڈے عمر سانوں بھوک لگی سی، اسی تیرے وال روٹی کھان واسطے آ رہے سا، اے تینے کھڑے نے بھوکے پیاسے کھڑے نے نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت نبی علیہ السلام فرماندے نے چلو ابو ایوب انصاری کول چلنے آں، او کیا کردا ہے سونیا کدی میرے کول آؤ نا، میں تواڈی خاطر کراں، میں تواڈی مہمان نوازی کراں۔ میرے نبی چلے گئے، حضرت ابو ایوب انصاری نے شوق ویکھ لو نا میرے پیغمبر دے نال، محبت دا انداز ویکھ لو نا، ایک بکری کھڑی ہے انہوں جلدی جلدی ذبح کر کے میرے نبی دے سامنے ادھا گوشت شوربے والا پکا کے رکھ دیتا
تے ادھا روسٹ کر کے پکا کے رکھ دیتا تے اللہ دے نبی دے سامنے جدو سالن آیا نا جدو کھانا آیا نا میرے پیغمبر نے روٹی لئی ان دیتے چند بوٹیاں رکھیاں آپ فرماندے نے اے میرا ابو ایوب جلدی جلدی میری بیٹی فاطمہ دے گھر پہنچا دے جویں میں کنیاں دناں تو بھکھا واں اج میری بیٹی بھی کنیاں دناں تو بھکھ پیاس کٹ دی پئی ہے اے جنت دیاں عورتاں دی سردار عورتیں حضرت صاحب میں تانوں بھی کہاں گا اور آپ دیاں ماواں بہنوں بھی کہاں گا ایس دور دے اندر غریب تو غریب بندہ بھی ہے نا اللہ جاندہ جے شام نو سون لگیا اس پنڈ دے وچ کوئی ایسا بندہ میرے حساب نال نہیں ہونا جڑا روٹی نہ کھا کے سوندا ہوئے انہاں دی غربت تے میری تہاڈی غربت رل نہیں گئی اسی پھر بھی نشکر ہی رہ گئے اسی تھبا تھبا کھا کے بھی قدیمی الحمدللہ نہ کھیا اسی تا کھانا شروع کرنے لگیا سانو تا بسم اللہ ہی نہیں یاد رہی دی او جی گلاں گلاں چی شروع ہو گئے پتہ ہی نہیں لگا اسی جی کھانا کھا کے الحمدللہ حمدن کثیرن طیبن مبارکن فی بھی نہیں کہیں دے اللہ تیرا شکر ہے کئی ایجے اس دنیا تے موجود رہے جنہاں نو کھانا میسر نہیں جاؤ غزہ دے اندر جا کے بیکھ لو فلسطین دے اندر جا کے بیکھ لو کشمیر برما دے اندر جا کے بیکھو نا مینوں تے اللہ نے چنگا خاندان دے دیتا ہے چنگا کھانا دے دیتا ہے چنگی زندگی نصیب فرمائی پھر بھی شکریہ نہیں بھار گئے کائنات دے سردار نبی آپ دی بیٹی دے کر چلے گئے آپ فرمان دینے اے میری بیٹی فاطمہ کی گل سی آج کر دے اندر گئی سین حضرت فاطمہ کہندیاں نے ابا جان کوئی گل نہیں بولیاں ہی کوئی نہیں میرے نبی فرمان دینے میری بیٹی بولنا کی گل سی آج میرے کر گئی سین حضرت فاطمہ کو گل کر کے سنان دیاں نے اللہ اکبر اللہ حضرت فاطمہ کہندیاں نے ابا جی سن لو نا پھر میں کیڑے کم واسطے گئی ساں کی کم سی فرماندیاں نے 3 میلاں کھو شاہ عثمان غنی دا تے جتھوں پانی میں پر لے آواں کرتا پاٹ گیا ہے موڈیاں تو ابا مشک جتھے میں چاواں کچھ کرتا پاٹا ڈٹھا سی حضرت او جتھے رگڑ مشک دی آوے اے بیٹیا یارو پاک نبی دی عجب پشاکاں پاوے اللہ اکبر اللہ سیدہ فاطمہ کہندیاں نے ابا جی میں سارا دن کم کر دی رہنیاں حضرت علی جی دی بھی خدمت کرنیاں چکی بھی چلان دی رہنیاں حضرت حسن و حسین نو بھی سنبھالنیاں زینب نو بھی سنبھالنیاں گھر دے سارے کام بھی کرنیاں حضرت عثمان دے کھو تو جا کے میں پانی بھی بھر کے لے آنیاں ابا جی سارا دن کم کر کے میں تھک جانیاں مینوں پتہ چلیا سی تواڈے کول غلام تے لونڈیاں آئیاں نے او لین واسطے گئی سام آپ فرماندے نے میری بیٹی سنیا جے باپ دی اگو زندگی کیسی ہے باپ نے آپ دی اولاد دی تربیت کیسی آخرت والی کیتی ہے آپ دی اولاد دی آخرت دی تربیت کریا کر آپ دی اولاد نو ہر نعمت آخرت یاد کروایا کر اللہ اکبر اللہ آپ فرماندے نے میری بیٹی میرے کول غلام بھی موجود نے لونڈیاں بھی موجود نے پر جڑے اصحاب صفا جڑے میرے کول سارا دن مسجد نبی دے اندر پڑھ دے رہندے نے انہاں دا ہی ہجے انتظام نہیں ہو سکیا تے میری بیٹی میں تینوں ایک وظیفہ دس دینا وا او وظیفہ پڑھ لیا کر اللہ اکبر اللہ ابا جی کیڑا وظیفہ ہے سیدہ فاطمہ نے جدو ساری آپ دی داستان سنائی تے ان دے اندر بھی سنایا ابا جی سارے کام کردیاں میں قرآن دے کئی سپارے بھی پڑھ جانی ہوں میریاں ماں پہنا کنیاں کو پڑھ دیاں اسی کم کردیاں کنیاں کو پڑھنے سیدہ فاطمہ کم کردیاں قرآن دے کئی سپارے بھی پڑھ جاندیاں پر پھر بھی میرے نبی کہندے نے میری بیٹی میں تینوں ایک ایسا وظیفہ دسنا وا جدو رات نو تو سون لگے آپ دے بستر تے لیٹن لگے او تو یہ وظیفہ پڑھ لیا کر او کیڑا وظیفہ ہے آپ فرماندے نے 33 بار سبحان اللہ 33 بار الحمدللہ 33 بار اللہ اکبر یا 34
بار اللہ اکبر، جے 33 بار اللہ اکبر پڑھے ہے پھر آخر تے پڑھنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ آپ فرماندے نے میری بیٹی پڑھ کے آپ دے جسم تے پھوک مار لیا کر، اللہ پاک سارے دن دیاں تھکاوٹاں دور فرما دیں گے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ پاک دین اسلام نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو اینا 10 دنوں دی قدر کر لو، میرا موضوع بیان کرن دا مطلب یہ سی اینا 10 راتاں دی اسی قدر کر لیے، خاص طور 5 راتاں دی اور 10 دنوں دے اندر آپ دے آپ نو پورا کمر بستہ کر لیے۔ میرے نبی جدو آخری اشرا شروع ہوندا نا آپ دے آپ نو کمر بستہ کر لیندے، تیار کر لیندے عبادت واسطے۔ اللہ اگے دعا ہے اللہ سانوں بھی عبادت کرن دی توفیق عطا فرمائے، اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔